بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات امام اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات محترم، صحابہ کرام، اہل بیت اور ساڈے درمیان 1446 سال دا فاصلہ ہے، 1446 سال دا فرق ہے۔ یعنی کہ صحابہ نو اس دنیا تو رحلت فرمایا 14 صدیاں اور 46 سال اج دے دن تک ہو چکے ہیں۔ زمانے گزر گئے، حالات بدل گئے، قوماں بدل گئیاں، بستیاں بدل گئیاں،
اس دور دے اندر اگر کسی نے اصحاب رسول اور آل رسول دی سیرت دا زندگی دا مطالعہ کرنا ہوئے، پتہ کرنا ہوئے کہ صحابہ اہل بیت انہاں ہستیاں دا مقام کیے، شان کیے، او دے واسطے دو چیزاں نے۔ پہلی چیز ہے قرآن و حدیث، اور دوسری چیز ہے تاریخ۔ قرآن اور حدیث صحابہ کرام دے دور دے اندر ہی نازل ہوندا رہا۔ تاریخ جیڑی ہے صحابہ کرام دی زندگی تو بعد لکھنی شروع ہوئی۔ زیادہ تاریخ دا حصہ نفوس قدسیہ دی زندگی تو بعد وجود اندر آیا۔ جمعۃ المبارک دا بابرکت وقت ہے، اور تسی اللہ پاک دے گھر دے اندر آ کے بیٹھے ہو، تسی رب دے مہمان ہو۔ میں تواڈے کولوں ایک سوال کرنا چاہنا، ایک سائیڈ تے تاریخ ہوئے اور ایک سائیڈ تے قرآن و حدیث ہوئے، قرآن و حدیث افضل ہے کہ تاریخ؟ قرآن و حدیث افضل ہے۔ جدوں تاریخ قرآن اور حدیث تو افضل نہیں، تو پھر تاریخ نو پڑھ کے صحابہ دے ایمان تے شک کیوں کیتا جانا ہے؟ تاریخ دے چار ورگے پڑھ لینے تے صحابہ تے تبرہ شروع کر دینا، معاذ اللہ یہ کہنا کہ چار اسلام تے نے باقی سارے واپس پلٹ گئے، یا فلاں ہدایت والا ہے فلاں ہدایت والا نہیں۔ بھائی یہ تینوں حق کنے دیتا ہے؟ قرآن و حدیث نو پڑھ، اگر صحابہ کرام دی سیرت نو پڑھنا ہے۔ تاریخ افضل نہیں، تاریخ نو پڑھ کے صحابہ تے جرہ کرن دی ضرورت کوئی ضرورت نہیں۔ کئی بندے نے تاریخ پڑھ کے کوئی حضرت ابو بکر نو کچھ کہندا پیا ہے، کوئی حضرت عمر دے بارے زبان درازیاں، کوئی حضرت عثمان دے بارے زبان درازیاں، کوئی ابو ہریرہ دے بارے زبان درازیاں، تے کوئی حضرت امیر معاویہ دے بارے زبان درازیاں۔ نہیں بھائی، صحابہ نو پڑھنا ہے تے قرآن اور حدیث چو پڑھ، صحابہ دی سیرت دا مطالعہ کرنا ہے، قرآن اور حدیث نو پڑھ۔ میں اے نہیں آندہ کہ تاریخ دا مطالعہ نہیں کرنا چاہیے، ضرور کرنا چاہیے، مگر جیڑی بات قرآن اور حدیث نال میچ ہو جائے اودے تے عمل کر، من تے جیڑی بات قرآن اور حدیث دے مخالف آ جائے تاریخ دیو غلط عمل کرن دی ضرورت کوئی ضرورت نہیں۔ صحابہ ہے کون؟ حضرت علامہ ابن حجر رحمہ اللہ فرمانے نے کہ صحابہ جنہیں ایمان دی حالت اندر میرے نبی نال ملاقات کی تھی اور اسلام تے ہی فوت ہویا۔ دوسرا معنی کہ جنہیں اپنیاں اکھاں دے نال میرے نبی نو ویکھیا، اسلام قبول کیتا، کنہ دے نال وحی مبارک نو سنیا تے پھر اگے پہنچا۔ اینو صحابہ آندے نے آئیے آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر قرآن اور حدیث دے اندروں صحابہ دا تعارف کروانا ہے کہ صحابہ ہے کون نے، تے صحابہ دے بارے اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کتنے اعزازات نال نوازے ہیں۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔
میرے اور تشان دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک دے قرآن دا پہلا مقام صحابہ دی شان اندر فرمایا رضی اللہ عنکم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ اللہ ترجمے تے غور کرنا ذرا۔ اللہ پاک فرماتے نے رضی اللہ عنکم ورضوا عنہ، فرمایا اللہ انہاں تے راضی ہے تے او اپنے اللہ تے راضی نے۔ اولئک حزب اللہ، یہ جڑا گروہ ہے نا یہ اللہ پاک دا گروہ ہے، اللہ پاک دی جماعت ہے۔ الا ان حزب اللہ، اللہ نے جڑا الا بولے ہے فرمایا خبردار ہو جاؤ، خبردار یہ جڑا گروہ ہے اللہ دا گروہ ہے، یہ جڑا گروہ ہے یہ اللہ دا گروہ ہے۔ ہم المفلحون، فرمایا اے جناب والا کامیابیاں پانے والے نے، اے جناب والا جنت دے حقدار نے۔ آئیے گن قرآن پاک دا اگلا مقام سننا ذرا۔ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار، فرمایا جڑے اللہ پاک دے پیغمبر دے صحابہ کرام نے والسابقون الاولون من المہاجرین والانصار، فرمایا جنہاں نے اسلام قبول کرن اندر سبقت اختیار کیتی ہے، جنہاں نے اسلام قبول کرن اندر پہل کیتی ہے، مہاجر صحابہ، انصار صحابہ، دوروں دوروں آن والے صحابہ، فرمایا رضی اللہ عنکم ورضوا عنہ، اللہ پاک سب تے راضی ہے تے او اپنے اللہ تے راضی ہے۔ وَأَعَدَّ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا، فرمایا اللہ پاک انہ تے راضی بھی ہو گئے، اللہ نے انہ دی مغفرت بھی کر دیتی ہے اور اپنی جنت دے اندر بہترین اجر بھی تیار کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے گن جناب والا قرآن پاک دا تھوڑا جا مقام اور سننا ذرا۔ اس مقام تے اللہ پاک فرما دینے، فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اللہ پاک نے اس مقام تے فرمایا، یہ تقریباً پورے قرآن پاک کے اندر جس مقام تے اللہ نے اپنے نبی دے یارانوں گولڈ میڈلسٹ بیان کیتے نے وہ تواڈے سامنے بیان کرنا چاہنا۔ فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ فرمایا اے جڑے لوگ نے ہدایت والے نے، اے لوگ جناب والا کامیابیاں پان والے نے۔ دوسرے مقام تے فرمایا اولئک ھم الفائزون، فرمایا اے کامیابیاں پان والے نے، ہم المفلحون اے کامیابیاں پان والے نے، ہم الصادقون اے سچے نے، ہم الوارثون رب دی جنت دے وارث نے، ہم الراشدون راگ ہدایت پاؤن والے نے، ہم المحتدون ہدایت پاؤن والے نے، ہم المؤمنون حقا، فرمایا اے مومن بھی نے تے حق تے بھی نے۔ اگلی گل سننا، فرمایا اولئک
اولائکا ہم خیر البریہ فرمایا نیکی دے راستے تے چلن والے نے اور نیکی دا پیغام دین والے نے اولائکا علیہم صلوات من ربکم ورحمہ فرمایا صحابہ کرام دی جماعت صحابہ کرام ایسیاں ہستیاں نے ایسے لوگ نے جنہ تے اللہ پاک فرماندے نے صلوات من ربکم انہاں تے رب دی طرف سلام تی اتر دیئے انہاں تے رب دی طرف رحمت اتر دیئے اگلی گل سننا فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبکم للتقوی فرمایا اللہ پاک نے انہاں لوگاں دا امتحان لیا اولئک الذین امتحن اللہ قلوبکم للتقوی اللہ نے انہاں دا امتحان لیا اللہ نے آزمائشاں اندر آزمایا اللہ نے مصیبتاں اندر آزمایا اللہ نے دکھاں اندر آزمایا اللہ نے سکھاں اندر آزمایا اللہ پاک فرماندے نے انہاں دے دل اندر میں نو تقوی نظر آیا ہے ہدایت نظر آئی ہے اتنے زیادہ تھوڑی جی آواز مٹھی کر اتنے زیادہ اللہ پاک نے گولڈ میڈلسٹ اپنے قرآن اندر بیان فرمایا کہ صحابہ اللہ پاک دی جماعت ہے صحابہ ٹھیک ہو گیا بھئی صحابہ اللہ پاک دا گروہ ہے اللہ نے قرآن اندر ہدایت والے کیا اللہ نے قرآن پاک اندر انہوں نے کامیاب کیا اللہ پاک نے اپنے قرآن اندر کیا کہ انہاں تے رحمت بھی اتر دیئے تے برکت بھی اور پورے قرآن دا مطالعہ کیجئے کسی بھی مقام تے اے نہیں فرمایا کہ فلاں صحابی او ایمان والا نہیں یا فلاں صحابی دا ایمان تھوڑا ہے یا فلاں صحابی جڑا ہے او دے ایمان اندر شک ہے نہیں فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ جڑے آ بیٹھے میرے نبی نال دل لا بیٹھے رب نے انہوں نے اپنی جنت دا مہمان بنا دیتا اور یارو صحابہ علامہ ابن حجر اسقلانی شروع اندر بھی دسیا کہ جن نے ایمان دی حالت اندر میرے نبی نال ملاقات کی تھی اور اسلام تے ہی فوت ہویا فرمایا کہ وہ صحابی ہے تے صحابی دا اعزاز ہے رضی اللہ عنہم ورضوا عنہ رب انہاں تے راضی ہو گیا تو وہ اپنے رب تے راضی ہو گیا آج دا کالا تاریخ پڑھ کے چاند ورکے صحابہ تے جرہ کرے چاند ورکے تاریخ دے پڑھ کے قرآن نو پچھے چھوڑے تاریخ نو مقدم رکھے اور ساڑھے کئی نوجوان بھی نا کئی میسج ہوندے رہندے ہیں آجی کاری صاحب حضرت امیر معاویہ دے بارے تے سانو دسو دا میں نا بھائی حضرت امیر معاویہ میرے پیغمبر دا بہترین صحابی ہے ایسا صحابی کہ جدے بارے اللہ دے پیغمبر نے کئی مقامات تے جنت جیاں بشارتاں دیتی ہیں اور اگری گل سننا میرے پیارے بھائیو اتنے اعزازات اللہ نے اپنے قرآن اندر صحابہ نو دیتے اور میرے پاک پیغمبر بھی صحابہ تے راضی گل سنیا جدرہ بڑی پیار والی محبت والی اللہ پاک نے نا اپنے قرآن اندر میں اللہ پاک دے کڑو سوال کرنا اللہ جی تسی جڑا اپنے پیارے صحاب نبی دے صحابہ نو اتنے اعزازات نال نوازے ہیں اللہ جنہاں نو تسی اپنی جماعت آکھیا گروہ آکھیا ہے انہاں دی تعلیم و تربیت کتھوں ہوئی آئیے ذرا قرآن سننا میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ سونے آؤ جنہاں تسی جناب والا اپنا گروہ آکھے ہے اپنی جماعت آکھے ہے کامیابی والا آکھے ہے ہدایت والا آکھے ہے اللہ سونے آؤ انہاں نے تعلیم کتھوں حاصل کی تھی تربیت کتھوں حاصل کی تھی انہاں دا استاد کونے اللہ سونے آؤ انہاں نو رہن سہن دا طریقہ کنے دسے آؤ اللہ پاک
پاک فرماندے نے اے واضح خطیبہ بیان کرنے والے میں تینوں دساں صحابہ دی شان، صحابہ دا مقام، صحابہ دی رفت. آج انشاءاللہ پورے خطبے اندر صحابہ ہو جائے گی. اللہ دا قرآن فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اللہ پہلی گل فرمایا میرے نبی دے یاراں نے کس مدرسے اندروں پڑھیا؟ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا. فرمایا میرے نبی دے یاراں دا مدرسہ بیت اللہ گئے، میرے نبی دے یاراں دی تعلیم گاہ بیت اللہ گئے. اللہ سونیا انہاں نوں پڑھان والا کون ہے؟ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منکم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمکم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. اللہ پہلی آیت اندر فرمایا میرے نبی دے یار پڑے نے بیت اللہ دے اندروں. اس آیت اندر فرمایا میرے نبی دے یاراں دا استاد جیڑا ہے اس استاد دا نام محمد الرسول اللہ گئے. اللہ سونیا انہاں دا امتحان لین والا کون؟ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. فرمایا انہاں دا امتحان لین والا اللہ رب رحمان آپ گئے. اللہ سونیا ایک طبقہ کیڑا ہے، جماعت کیڑی ہے؟ فرمایا حزب اللہ. اللہ سونیا رزلٹ کی نکلیا؟ مال کا فیل کوئی نے کے پاس ہوئے نے. اللہ پاک فرمان دینے انہاں نے میرے نبی دے کولوں تعلیم حاصل کیتی ہے. انہاں دا امتحان میں خود لے آئے. رزلٹ پوچھنے کہ رزلٹ کی نکلے؟ فرمایا لکم مغفرۃ واجر عظیم. فرمایا انہاں دی جیب دے اندر دنیا تے رہندیاں اسی جنت دے ٹکٹ پا دیتے نے. او یارو ایمانداری نال مینوں تسی دسو تعلیم گاہ ہوئے بیت اللہ، استاد ہوئے محمد الرسول اللہ، جماعت ہوئے حزب اللہ، تے کس طرح جماعت گمراہ ہو سکتی ہے؟ دنیا دی مثال ہے اگر کوئی شگرد چنگا کامیاب ہوئے نا، ٹاپر ہوئے تو لوگ آندے یار اے شگرد جیڑا نا لگدا چنگے استاد دا چنڈے ہے. اے دنیا دے استاد دی مثال تے یارو جنہ دا استاد ہی ہوئے کہ جیڑا دنیا دے کسے استاد دے کولو پڑھیا، رب رحمان دے کولو تعلیم حاصل کیتی ہے، تے میرے نبی دے یارہ نے ڈریکٹ میرے نبی دے کولو تعلیم وہ کینچ گمراہ ہو سکتے ہیں. اور اگلی گل یارو زمزم دا پانی ذرا محبت نال کہو سبحان اللہ. اللہ ساڑھے مقدرہ چھے زمزم دا پانی فرما دے. پاکستان اندر بھی زمزم راج کے پیئے تے اللہ بیت اللہ لے جائے اوتھے بھی اسی راج کے زمزم دا پانی پی لیے. مثال سننا، زمزم دا پانی 10 سالاں تو بعد 20 سالاں تو بعد کدی کسی نے خراب ہوں دیا ویکھیا؟ کدی کسی نے؟ یا 50 سال دا عرصہ گزر گیا ہوئے تے زمزم دا پانی خراب ہو گیا ہے؟ کدی نہیں خراب ہویا. کیوں نہیں ہویا؟ کیونکہ حضرت اسماعیل دی ایڑی لگی ہے. پانی نو ایڑی اسماعیل دی لگے 50 سال 100 سال تک خراب نہ ہوئے. میں اتھے بے ایمان منافق نو پیغام دینا چاہنا، پانی رب دے پیغمبر دی ایڑی نہ لگے خراب نہیں ہوندہ. تے جنہ نو نبی دا سینہ بھی لگے ہے، پسینہ بھی لگے ہے، وہ کس طرح بدل سکتے ہیں؟ وہ کس طرح خراب ہو سکتے ہیں؟ اور نبی بھی ہو جڑا پوری کائنات دا امام ہے اور ختم نبوت دا تاج رب نے وہ دے سر تے سجایا.
اور اگلی گل میرے پاک پیغمبر جس کپڑے نو ہاتھ لا دن انہوں اگ ساڑ دی، انہوں اگ نہیں ساڑ دی، تے صحابہ اپنے بدن تے پسینہ مل دے رہے. صحابہ نو میرے نبی نے ہاتھ لایا، اور کس طرح صحابہ نو جہنم دی اگ ساڑے گی. اور میں تینج کہنا چاہنا اگر صحابہ نے جنت سے جانا نہیں تے پھر کسے نے بھی جانا. اللہ اکبر. اللہ حضرات زیوکار انج کہہ لیے اسلام کی عظمت کے مینارے ہے صحابہ، اسلام کے دریا تو کنارے گئے صحابہ، گھر چاند ہے آقا تو ستارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ. اس قوم کو بیدار تو ہو لینے دو، اس قوم کو بیدار تو ہو لینے دو، بچہ بچہ کہے گا ہمارے ہیں صحابہ. اللہ اللہ حضرات دیوکار آئیے اور جناب والا قرآن پاک دا اگلا مقام سننا ذرا. پہلا پارا نکل آیا، فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ. اللہ پاک نے تھے بڑی پیاری گل کی تھی. اللہ پاک فرمانے نے فرمایا میرا پیغمبر انہوں پیغام دے دو اگر ایمان لے کے ہونا ہے میرے نبی دے یاران دی طرح ایمان لے کے ہونا ہے. منافقہ نے بے ایمانہ نے کافرہ نے یہودیاں نے میرے نبی نو تنز کی تھی آدھے نے اسی انہاں ورگا ایمان لے کر گیا یہ جنہ دے پیران چھے پان واسطے جتیاں کوئی نہیں کپڑے پان واسطے موجود کوئی نہیں دیوانیاں دی طرح مارا کھان دے رہن دے انہاں بے وقوفان دی طرح ایمان لے کر گیا یہ. اللہ پاک فرما دینے میرا پیغمبر انہاں نو پیغام دے دو تیرے یار بے وقوف نہیں بلکہ جڑے کہندے پینے ای بے وقوف نے. اللہ اگلی گل سننا ذرا فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْكُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے صحابہ دے ایمان دی سند بیان کر دیتی. فرمایا جڑے لوگ کہندے پینے تیرے یارانو بے وقوف انہاں لوگانو اعلان کر کے دس دو پیغام دے دو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ میرا سونا پیغمبر انہاں اعلان کر دے قیامت دیاں کنداں تک اسی صحابہ دے ایمان نو سند بنا دیتا ہے صحابہ دے ایمان نو سارٹیفکیٹ بنا دیتا ہے صحابہ دے ایمان نو آئیڈیل بنا دیتا ہے. قیامت دیاں کندہ تک جیڑا بھی آئے گا اگر او دا ایمان صحابہ دے ایمان دی طرح نہ گویا او دا ایمان قابل قبول نہیں کیتا جائے گا. اللہ ہون میں تھے ایک گل کرنا چاہنا صحابہ دا ایمان بڑا آلہ ابو بکر ایمان والا عمر ایمان والا عثمان ایمان والا علی ایمان والا طلحہ تے زبیر ایمان والا اللہ بلال تے ابو ہریرہ ایمان والا اللہ حضرت ابو بکر دی الف تو لے کے علی دی یا تک میرے پیغمبر دا ہر صحابی ایمان والا صحابہ دا ایمان آلہ صحابہ دا مقام آلہ صحابہ دی شان آلہ صحابہ دی رفت آلہ صحابہ دی
بلندی یا اللہ، صحابہ دی نرمی یا اللہ، صحابہ دا اخلاق اللہ، صحابہ دا جان ساری یا اللہ، صحابہ دی جرت اللہ، صحابہ دی شجاعت اللہ، صحابہ دی سخاوت اللہ، صحابہ دی نماز اللہ، صحابہ دی تہجد اللہ، صحابہ دی فجر اللہ، زور اللہ، عصر اللہ، مغرب اللہ، عشاء اللہ، آمد اللہ، رفت اللہ، رحلت اللہ، غزوات اللہ، صحابہ دی زندگی دا ایک ایک لمحہ اللہ، صحابہ دا آنا بھی اللہ، جانا بھی اللہ۔ اور ایک کملیا اگر صحابہ نو دین دی اندروں کٹ دیتا جائے مگر دین بچ دائی کوئی نہیں، کیونکہ نماز ملی صحابہ دے کولو، اللہ حج ملیا صحابہ دے کولو، عمرہ ملیا صحابہ دے کولو، روزہ ملیا صحابہ دے کولو، زکاة دا طریقہ ملیا صحابہ دے کولو، گل مقدی مقادمہ اے قرآن ملیا صحابہ دے کولو، حدیث مصطفیٰ ملی صحابہ دے کولو۔ جڑا صحابہ دے انکاری ہے رب کعبہ دی قسم ہے او دا قرآن نال بھی تعلق نہیں، حدیث مصطفیٰ نال بھی کوئی تعلق نہیں۔ صحابہ اگر ایمان تے نہیں تے پھر تیرا دین کامل نہیں۔ صحابہ ایسیاں ہستیاں، ایسیاں شخصیات نے کہ اللہ پاک نے فرمایا حضرت ابو بکر تو لے کے حضرت ابو طفیل، آخری صحابی حضرت ابو طفیل، اور بعد مفسرین نے فرمایا وائل بن حجر رضی اللہ تعالی عنہ آخری صحابی نے حضرت ابو بکر تو لے کے وائل بن حجر تک ہر صحابی گج کے بولو ایمان والا ہے۔ جڑا کسی بھی صحابی دے ایمان تے شک کر دے او دا ایمان مکمل نہیں۔ عقیدہ بنا لو، بچیاں نو پیغام دے لو، کسی مرزے دے مگر، کسی انجینئر دے مگر، کسی سائنسدان دے مگر، کسی جناب والا لیکچرار دے مگر لگن دی لوڑ اے جنہیں بھی مرزے انجینئر لیکچرار سائنسدان تاریخ پڑھ کے تیرے سامنے رکھ دے رہے، اگر تو انہوں نے ایک دفعہ کہہ دوے نا بھئی یہ تے تاریخ کہن دی بھئی یہ قرآن کی کہہ رہے ہے، لا جواب ہو جان گیا۔ کیوں؟ کیونکہ قرآن اندر اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں نہ تے راضی یہ میرے تے۔ اللہ اکبر اللہ، حضرات تیزی وقار، اے پکھا چلاؤ ذرا، اللہ اکبر اللہ، حضرات تیزی وقار، صحابہ اللہ انج کہہ لیے صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، اور جنتیے ہر یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔ اللہ اکبر۔ آج تے ماشاءاللہ ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے تے پھر بھی ذرا تسی تھوڑا جا خاموش لگ دے ہو، ذرا محبت نال پڑھو سبحان اللہ۔ آج تے ماشاءاللہ کوئی پسینہ نہیں، کوئی گرمی نہیں، رب دی رحمت دے نال ماشاءاللہ ٹھنڈیاں ہواواں۔ میں دعا کرنا اللہ جنہ نے تیرے گھر دے اندر اے ٹھنڈک دا انتظام کیتا ہے، اللہ محنتاں، کوششاں، کاوشاں، تعاون، نیتاں اللہ تو جان دائیں، جن نے تیرے گھر دے اندر 1 روپیہ بھی خرچ کیتا ہے، تیرے گھر دے نال پیار کیتا ہے، محبت کیتی ہے، نمازیاں دی سہولت دا انتظام کیتا ہے، مالکہ تیرے سامنے ہاتھ اٹھائے نے، اللہ جنت دی اندر انہاں نو عالی شان محلات عطا فرما دینا۔ اور یاد رکھیا جی اے رب دے گھراں نال تعاون کرنا، محبت کرنا، اے ایک ایمان دی نشانی۔ کا دی نشانی؟ اسی صحابہ دا ذکر سن دے پہ ہیں، صحابہ دی سیرت پڑھئے، میرے نبی نے فرمایا صحابہ
اسلام واسطے مال لے کے آؤ تے صحابہ گھر گئے نے مال سارا ہی لے کے آ گئے فرمایا کی چھڑ کے آئے ہو گھر اللہ دے نبی جی گھر رب تے رب دے رسول دی محبت چھوڑ گئے پتہ چلے مال خرچ کرنا اسلام تے اس صحابہ دی سنت تے ایمان والے دی اور اگلی دعا اللہ جنہ نوجوانہ نے جنہ ساتھیاں نے دن رات محنت کر کے کوشش کر کے گئے آئے اپنا ٹائم نکالیا اللہ انہاں تے تو راضی ہو جا اللہ انہاں دے کولوں مزید اپنے دین دا کام لے لے اور اللہ دی قسم ہے اے بندہ اپنی مرضی نال کام کردا اپنی جنوں رب قبول کر لے جنوں رب چن لوے او بس دین تے قربان ہو جاندہ ہے اللہ بھائی تو انہوں سب نو جدائے خیر عطا فرمائے اور اگلی دعا اللہ جنہ نے مسجد بڑھائی نیاں رکھیاں جتنا مال خرچ کیتا اودوں تو لے کے آج دے دن تک اللہ سب نو معاف کر کے جنت عطا فرمائے اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے اور جناب والا قرآن پاک تو بعد میرے نبی دا فرمان سننا دراغ اللہ اللہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اللہ مسند احمد دی روایت فرما دینے اللہ دے محبوب پیغمبر فرما دینے ان اللہ نظر فی قلوب العباد اللہ پاک نے اپنے بندیاں دے دلانوں بیکھیا تے سب تو بہترین دل جڑائے نا وہ اللہ پاک نو میرے محمد دا نظر آیا تے اللہ پاک نے محمد الرسول اللہ نبوت عطا کر دیتی ہے پھر اللہ پاک نے اپنے بندیاں دے دلانوں ویکھیا تے اللہ پاک نو صحابہ دے دل پسند آئے صحابہ دے دلانوں اللہ پاک نے چن لیا چنن تو بعد اللہ پاک نے میرے نبی دے وزیر بنا دیتا ہے اور دین اسلام تے جانا قربان کرنے والا بنا دیتا ہے اللہ دے نبی دے کڑوں سوال ہویا اللہ دے محبوب پیغمبر جی اے تمام لوگاں دے اندروں سب تو ودیا بہترین کیڑے لوگ نے فرمایا کرنے میرے زمانے دے لوگ بہترین لوگ نے اللہ دے نبی جی ثم الذین یلونکم انہاں تو بعد کیڑے ودیا نے آپ نے فرمایا جنہاں نے صحابہ دی زیارت کی تھی ثم الذین یلونکم اللہ دے نبی جی انہاں تو بعد فرمایا جنہاں نے صحابہ دی زیارت یعنی اس حدیث اندر تنہ لوگاں دا ذکر ہویا فرمایا صحابہ بھی ودیا تھے بہترین لوگ نے تابعی بھی بہترین لوگ نے تبا تابعین بھی بہترین لوگ نے اللہ اگلی گدی سننا ذرا اللہ دے محبوب پیغمبر تشریف فرمانے دو بندے ہوندے نے آگے آندے نے اللہ دے محبوب پیغمبر جی اسی توڑے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنا چاہنے اللہ دے نبی جی ملے گا کی اللہ دے نبی فرما دینے جیڑا بندہ ایمان قبول کر لیندہ ہے اسلام قبول کر لیندہ ہے میرا صحابی بن جاندہ ہے صحابی تے اللہ پاک نے اپنی جنت واجب فرما دیتی ہے اللہ اکبر اللہ کتے فرمایا کہ میری امت دے بہترین لوگ کون نے صحابہ اور کتے فرمایا کہ جیڑا صحابی بن جاندے توبہ اللہ پاک نے جنت عطا فرما دیندے یارو صحابہ دے ایمان تے شک نہیں کرنا اللہ اکبر اللہ حضرات دی وقار اگلی گدی سننا ذرا اگلی گدی سننا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر فرما دینے کائنات دے لوگو صحابہ جڑے نے نا یہ اللہ پاک دے نبی تو دین اسلام تو جانا قربان کرنے والے دین اسلام تو جناب والا اپنا گھر بار مال جان نچھاور کرنے والے اللہ دے نبی فرما دینے فرمایا میرے پیارے صحابہ اکریمو اصحابی فَإِنَّهُمْ خیارا فرمایا میرے صحابہ دی عزت کرنی ہے کیوں کرنی ہے کیونکہ تواڈے سارے
ساریاں دے اندروں بہترین لوگ صحابہ نے اللہ اللہ اور نال اللہ دے نبی نے فرمایا لا تسبو اصحابی میرے صحابہ نو گالی کڈنی گالی نہیں کڈنی لا تسبو اصحابی فرمایا میرے صحابہ نو گالی کڈنی گالی نہیں کڈنی آج کئی بندے اپنے جناب والا ایمان دا لیبل آئے مومنین بنے نے مومنین کہلوان دے نے تے صحابہ نو گالیاں تبرہ بازی فرمایا لا تسبو اصحابی میرے صحابہ نو گالی کڈنی نہیں کڈنی اور نال فرمایا لوگو صحابہ دا مقام پتہ کن ہے فرمایا کہ تسی احد پہاڑ جتنا رب دے رستے اندر سونا خرچ کرو تے میرا صحابی ایک مٹھ یا ادھی مٹھ رب دے رستے اندر جاؤں خرچ کر دوے تو اڈا احد پہاڑ بھی ادا مقابلہ کر سکدا اللہ با صحابہ تیری عظمت تو قربان اسی جتنا مرضی مال خرچ کر لیے صحابہ دے مقام تک پہنچ سکدے نہیں پہنچ سکتے کیوں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی انہاں دا امتحان کنے لے آئے اللہ پاک نے لے آئے اللہ اکبر اللہ اور اللہ پاک نے دوسرے اللہ پاک نے محبوب پیغمبر نے فرمایا لا تسبوا اصحاب محمد پہلی حدیث اندر فرمایا لا تسبوا اصحابی اس حدیث اندر فرمایا لا تسبوا اصحاب محمد فرمایا میرے نبی دے یارانو گالیاں نہیں کڈنیاں کیوں نہیں کڈنیاں فرمایا توڑا ساری زندگی دیاں نیکیاں ایک پلڑے اندر صحابہ دا ایک لمحہ میرے پیغمبر دے کول کھڑا ہو جانا توڑیاں نیکیاں تو افضل ہے توڑیاں نیکیاں تو اعلیٰ و عرفہ ہے اللہ اللہ حضرات دی وقار پتہ چلیا میرے نبی دے یارانو گالیاں نہیں کڈنیاں میرے نبی دے یاران تے تبرہ بازی نہیں کرنے اور اگلی حدیث اندر فرمایا من سبا اصحابی فعلیہ لعنت اللہ والملائکت والناس اجمعین فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ صحابہ نو گالیاں کڑ دے صحابہ تے تبرہ بازی کر دے فرمایا لعنت اللہ والملائکتی والناس اجمعین فرمایا ہو دیتے اللہ دی بھی لعنت اللہ دی رسول دی بھی لعنت فرشتیاں بھی دی بھی لعنت تے لوگاں دی بھی لعنت اور یارو صحابہ تے تبرہ نہیں کرنا صحابہ نو گالیاں نہیں کڈنیاں تمام علماء کرام مفسرین دا اجتہاد گئے فرمایا جیڑا بندہ صحابہ نو گالیاں کڈ دے او ایمان والا جڑا صحابہ تے تبرہ کر دے جڑا صحابہ تے گالی گلوچ کر دے کسے بھی صحابی دا انکار کر دے فرمایا کہ وہ ایمان والا ہو سکدا نہیں ہو سکدا اور اگلی گل صحابہ کرام دا جڑا گستاخ ہے نا گستاخ اللہ انہوں کدی معاف کردہ ہاں توبہ کر لوے تیرا بھی معاف کر دے گا توبہ تو بغیر مر گیا تے اللہ پاک کدی انہوں معاف نہیں کرے اللہ اکبر اے دمشق دا واقعہ سننا ذرا اللہ اکبر اللہ دمشق دی جامعہ مسجد گئے امام صاحب مسلح تے بیٹھے نے ایک بندہ ہوندے آکے اندہ امام جی بکری دا دودھ روک لینا بکری دا دودھ ڈک لینا کیسا ہے تے امام صاحب فرمان دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہوں نے فرمایا انج کرنا انج نہیں کرنا چاہیے یا جسیمی ماج ویچنی ہوئے نا تے دو تین دنوں دا دودھ ہوندہ ہے جگہ نہیں گائے سیل کرنی ہوئے تے 4-4-5 دن اسی دو دا
روک لینے بھائیو مینوں تسی دسو تواڈے جسم دے اندروں اگر کوئی بندہ چیز ڈک لوے روک لوے تانوں تکلیف ہوئے گی کہ نہیں ہوئے گی اسلام نے منع کیتا ہے فرمایا کہ اے جانوراں تے ظلم کرنا نہیں کرنا چاہیے اصلاح دی بات بپاری ہو فروخت کر دیو لیندے ہو جو بھی کر دیو جو ایمانداری نال گل حق سچ ہے بیان کرو پہلے نمبر تے اسلام نے نو حرام کیتا ہے دوسرے نمبر تے تو جھوٹ بولدا پیا ہے دغا بازی کردا پیا ہے فراڈ کردا پیا ہے کہ وہ جنہیں خریدنی ہے آ کے دودھ چوئے گا پتہ لگے گا یارے تے 15-20 کلو ایک ٹائم دیں دی تے جدو کار چلا جائے گا تے 2-3 کلو دین والی مجھ سر پھڑ کے بہ جائے گا کہے گا افسوس مسلمان نے میرے نال کیسا دھوکا کیتا حضرت ابو ہریرہ فرماتے نے ایک کام کرنا نہیں چاہیے اللہ اکبر تے بندے نے نا جدو یہ سنیا نا کہ اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ نے آندھا ابو ہریرہ نے اس حدیث دے راوی میں اس حدیث نو مانندہ ہی میں اس حدیث نو نہیں ماندہ امام صاحب فرمانے نے کیوں نہیں ماندہ آندھا میں ابو ہریرہ نو ایمان والا نہیں ماندہ تے جڑا ایمان والا نہیں وہ دی حدیث میں قبول نہیں کرانگا مفسرین فرمانے نے کہ مسجد دی چھت پھاڑ کے ازدہا مسجد اندر ڈگیا اور جس بندے نے کیا کہ میں ابو ہریرہ نو معاذ اللہ علیہیاز باللہ میں ابو ہریرہ نو ایمان والا نہیں مندہ وہ دے پیچھے ازدہا نے دوڑنا شروع کر دیتا بندہ آگے کے سب پیچھے پیچھے اور مسجد امام صاحب فرمانے نے تب فقالا تب اوے اللہ دے بندے توبہ کر لے اس آزمائش تو اس مشکل گڑی تو محفوظ ہو جائے گا انہیں مسجد کے اندر ہی فوراں کیا میں ابو ہریرہ نو ایمان والا مننا اور اپنی زبان تو جو گستاخانہ الفاظ میں ادا کیتے نے واپس لینا مفسرین فرمانے نے فوراً ازدہا غائب ہو گیا چلا گیا پتہ چلیا جیڑا بندہ صحابہ دا گستاخ ہے اللہ دی کسے بھی مخلوق نو پسند نہیں اور اے وزیر آباد دی بات ہے وزیر آباد دی اندر نا حضرت عبد المنان وزیر آبادی رحمہ اللہ انہوں نے مسجد خطیب صاحب نے بیان کر دینا ایک حجام نائی بال شال کٹن آڑا او دے کو ایک شیعہ جاندہ ہے تے کٹنگ بھی کرواندہ ہے اپنی حجامت وغیرہ بھی کرواندہ ہے تے کرسی تے بیٹھا بیٹھا صحابہ تے تبرہ کر دے صحابہ نو برا بلا کہندہ ہے اے حجام آندہ ہے میں ماڑا ہے غریب جیاں مگر ایمان دی جرت میرے اندر سلامت ہے انہیں ارادہ کر لیا ہونے ظالم دوبارہ آئے گا واپس بچ کے نہیں جائے گا آیا کرسی پہ بیٹھا دوبارہ ہوئی انداز اے صحابی ایمان والا نہیں او صحابی ایمان والا نہیں اے صحابی انج انہیں بلیٹ ناڑ استرے ناڑ او دی شار اگلو کٹ دیتا مقدمہ درج ہو گیا حوالہ عدالت اندر پہنچیا ہاں بھئی تو فلاں بندے نو قتل کیتا ہے انہیں کیا میں بندے نو قتل نہیں کیتا میں تے خنزیر نو مارے ہیں کنو مارے ہیں خنزیر نو جج صاحب گواہ مدعی آدھنے نہیں جج صاحب انہیں فلاں بندے نو قتل کیتا ہے اے بندہ آندہ میں خنزیر نو قتل کیتا او دے واقعات دی تصدیق آستے قبر کشائی کی دی گئی قبر نو کھو دیا گیا وزیر آباد دے لوگ آج بھی بیان کر دینے آنے کہ جدو قبر تو سلیٹاں سائٹ تے کر کے ویکھیا او بندے دا چہرہ خنزیر جیسا بڑھ چکی ہے تو جدو لوگاں نے ویکھیا خنزیر ہے جج صاحب نے فیصلہ کر دیتا کہ تو بری ہے تو کسے نو انسان نو نہیں بلکہ خنزیر نو قتل کیتا ہے یارو جڑا صحابہ دا گستاخ ہے اے جگ اندر بھی لانتی ہے برزخ اندر بھی لانتی ہے کل قیامت والے دن بھی یہ بندہ لانتی ہے
اللہ اکبر اللہ حضرات دی وقار صحابہ محبت کر پیار کر اللہ اکبر اللہ اللہ دے محبوب پیغمبر جنگ احد دا موقع نا تے اللہ پاک دے پاک پیغمبر علیہ کی صلاۃ و سلام انج کر کے تشریف فرما جنگ ہندی پئیے اللہ دے نبی نے بعض دریاں تے صحابہ کرام نو کھڑا کر دیتا جنگ بالکل فتح ہون دے قریب نا مال غنیمت قریب آن لگ پیا ہے اللہ دے محبوب پیغمبر دے صحابہ ایک درے تے کھلوتے نے نا صحابہ نے اللہ دے نبی دے حکم تو بغیر درہ خالی کر دیتا قریب ہوں گے اللہ کافرہ نے موقع پا کے انج کر کے جناب مسلمانہ تے حملہ کر دیتا جنگ جتیاں فتح گندیاں اللہ انج کر کے جناب پاسا پلٹ گیا میرے پیغمبر دے 70 جانشار شہید ہو گئے اللہ دے محبوب پیغمبر ناراضگی دا اظہار کیتا اللہ پاک نے آسمانہ تو قرآن نازل کیتا فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ میرا سونا پیغمبر اگر اسی توانو رحیم نام بڑھون دے تو اڈے قریب کوئی نہ ہوندہ میرے پیارے پیغمبر جی انہاں نے درہ خالی کیتے ہیں فَعَفُوا عَنْهُمْ انہاں معاف کر دو وَاسْتَغْفِرْ لَهُمْ انہاں واسطے استغفار کرو وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ انہاں مشورہ کرو فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ اللہ پاک توکل کرنے والے انہوں پسند کر دینے فرمایا میرے پیارے پیغمبر جی محمد الرسول اللہ جی صحابہ کو لو ایک کمی پیشی ہو گئی ہے اللہ پاک فرمان دینے تسی بھی صحابہ نو معاف کر دو میں بھی صحابہ نو معاف کر دیتا ہے کسے صحابی نال ناراض ہونا کسے صحابی نال ناراض نہیں ہونا اللہ دے محبوب پیغمبر اگر صحابہ نال ناراض ہونا تے اللہ پاک وحیدہ نزول فرما دین کہ صحابہ نال ناراض اور یارو نبی نو اجازت نہیں تے عام بندہ تبرہ کرے عام بندہ صحابہ دے ایمان تے شک کرے تے کس طرح ہو سکے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ فرمایا اللہ انہاں تے راضی ہے اور اے اللہ تے راضی نے اولئک حزب اللہ اے جماعت اے گروہ اللہ دا گروہ ہے اور اگلی بات فرمایا کہ اے اللہ دا گروہ تسی انہاں دی سنت تے عمل انہاں جیسا ایمان لے کے آؤ گے توڑا ایمان قابل قبول ہوئے گا اللہ پاک آج دے الفاظ اللہ پاک آج دا خطبہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے جو کچھ بیان کیتا ہے اللہ اپنی رحمت دنال عمل کرنے والا بنائے اور صحابہ دا حبدار بنائے یاد رکھیا جے اگر تیرے میرے ایمان اندر صحابہ نہیں تے پھر ایمان قابل قبول اپنے بچیاں نو صحابہ دا حبدار بنا جا اپنے بچیاں نو صحابہ دی داستان سنایا کر اپنیاں بیٹیاں نو صحابیات دی داستان سنایا کر تاکہ بڑے ہو کے تیری اولاد تیری فرما بردار بھی بن جائے تے صحابہ دی فرما بردار بھی بن جائے وآخر